بسم اللہ الرحمن الرحیم السلام على سید الرسل وخاتم الانبیاء اولي الصدق والصفاء منبع الجود والعطاء ماهي الذنوب والخطا وعلى آله وأصحابه وإترته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارک وسلم۔ میں سارے ایک حرف کر کے پڑھنا، تسی سارے میرے نال مل کے دروشی پڑھنا ہے۔ اللہم، سارے پڑھو، کوئی بھی چپ نہ رہے۔ اللہم صلی علی سیدنا محمد و آلہ وعطرتہ بعدد کل معلوم لک الصلاۃ۔ میں ایک ایک حرف کر کے پڑھیں گے، سارے پڑھو، کوئی بھی چپ نہ رہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ جس جسے نو تو چھنڈ چھنڈ رکھے، جس جسے نو تو چھنڈ چھنڈ رکھے، اس خاک اندر جا ملنا کوئی وسا نہیں، اس سا امن دا پھر مان تو کہا کر۔ نہایت واجب التعظیم حفاظ کرام، برادران اسلام، اج دی اے پاکیزہ محفل آپ حضرات نو پتہ ہے کہ نہایت غم و اندوہ دے نال محترم المقام جناب عبدالستار صاحب مرحوم و مغفور انہاں دی یاد وچ ہے، انہاں دے ایصال ثواب واسطے ہے، انہاں دے بچیاں لئی، پورے ماحول لئی یہ بہت بڑا صدمہ ہے۔ خداوند قدوس اپنے محبوب کریم علیہ السلام دا صدقہ مرحوم نو جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے۔ اس دی قبر تے پروردگار عالم اپنی رحمتاں دا نزول فرمائے، بیٹیاں نو بیٹیاں نو جملہ پسماندگان نو اللہ پاک صبر جمیل اور اجر عظیم عطا فرمائے۔ سامعین باتمکین، قرآن پاک دی ایک آیت پڑھی ہے، کئی مرتبہ تواڈی خدمت وچ اے عرض کردہ رہنا کہ فوتگی دے موقع تے اگر تقریر نامی کیتی جائے تے موت ہی ساڈے واسطے بہت بڑا واز اور تقریر ہے۔ جنہ دے ختم تے بیٹھے ہو، چنگے بھلے ستے ہیں، کوئی مسئلہ نہ، ایسی اچانک موت اے ساڈے لئی عبرت دا سامان نہیں کہ عبدالستار صاحب چلے گئے ہیں اسامی جانا، اور اس وقت دا پتہ نہیں کہ کیڑے ویلے جانا ہے۔ موت دے بارے اسی نہیں جان دے، اے علم اللہ نے اپنے کوڑ رکھے ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، اللہ فرماتا ہے تو انہوں نہیں پتا کہ تو اڈی کیڑے ویلے موت آ جانے۔ تو اس واسطے اے اموات، اے جنازیاں دا اٹھنا، اے ہی ساڑھے واسطے بہت بڑی عبرت ہے، نصیحت ہے۔
لیکن نال بچیاں دا ارمان تے انہاں دی محبت کے اسی ذکر رسول کر کے انہاں نو بخشیے، حضور دا ذکر ہوئے، قرآن پڑھیا جائے، نبی کریم علیہ السلام دے پیاریاں دا ذکر کیتا جائے۔ جناب قاری حافظ فلک شیر صاحب جدوں میں نے کیا انہاں کہا جی وہ شخص تینوں تیری تقریر بڑی محبت نال سندا، بڑے ذوق نال سندا، تے میں کل خانی تے تقریر پہ کرنا، اللہ کرسی اے تقریر انہاں نو قبر وچ پہنچ جا سن گے، او تے خوش ہو سن گئے، اگے تے ظاہری طور تے بیٹھ کے سندے ہن تے بڑے جھومدے ہن، اج اے دا ثواب قبر وچ انہاں نو مل سی، انہاں دی روح یقیناً خوش ہو سی۔ تو قرآن پاک دی میں ایک آیت پڑھیے، اللہ کریم نے فرمایا من عمل صالحا، جیڑا بھی تواڈے چوں نیک عمل کرے، کی کرے؟ نیک عمل کرے، من ذکر مرد ہوئے او انسا یا عورت ہوئے، چنگے عمل کرے مرد کرے یا نیک عمل عورت کرے۔ اور یاد رکھو میرے پیارے بھائیوں، زندگی دا مقصد ہی نیک عمل ہے، زندگی دا مقصد ہی، سارے بولو اللہ تہاڈا بھلا کرے، زندگی دا مقصد ہی نیک عمل ہے۔ یہ میں اپنے کو نہیں کہہ رہا، قرآن ہے۔ اللہ فرماتا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ او ذات پاک جس نے زندگی نو پیدا کیتا ہے، جس نے موت نو پیدا کیتا ہے، زندگی رب کیوں بنائی ہے، موت رب کیوں بنائی ہے؟ او جوانو اللہ تہاڈیاں جوانیاں وچ برکت عطا فرمائے۔ ذرا سنو اللہ سونے دا قرآن فرماندا ہے زندگی تے موت اللہ کیوں بنائی ہے؟ لیبلوکم ایکم احسن عملا۔ زندگی دے موت اللہ اس واسطے بنائی ہے کہ تواڈے وچوں اچھے عمل کون کرتا ہے، تواڈے چوں چنگے عمل کون کرتا ہے۔ نیک اعمال واسطے اللہ نے زندگی بنائی۔ حدیث پاک وچ آندا ہے میرے آقا کریم علیہ السلام دے حضور صحابی حاضر ہویا تے عرض کیتی سونیا لجپالا سارے انہاں نوں چنگا بندہ کیڑا؟ ایک انہاں کول پوچھیا جا رہا ہے ساڈے آقا پیارے آقا کو، ساڈے دین تے ایمان تے مرکز و محور کونین دے والی کول پوچھیا جا رہا ہے، جدا صدقہ سی جی رہے ہیں، جدا صدقہ سی کھا رہے ہیں پی رہے ہیں۔ ساڑھے سے علاقے دا ایک شاعر ہے گل کیتی ہے پر بڑی کمال دیو، کہندہ ہے ایک ساوی لین دے قابل نہ سے جے تیرا کرم نہ ہندہ نالے، ایک ساوی لین دے قابل نہ سے جے تیرا کرم نہ ہندہ نالے، لکھا عیب تے چہرے نہیں پھٹ دے تیرے کرم دا خاص کمالے۔ اسی کدوں ہیں حساب دیون جوگے پلے کدوں کوئی نیک اعمالے، اکو مان امیر کروڑا ورگا ساڈا مدنی دولت پا لیا۔ مرحوم محترم عبدالستار صاحب دے ختم تے بہن والو اے لفظ ایک باری تسی میرے نال مل کے پڑھو، اسا بھی مر جا اے فرشتہ لکھ لوے مرحوم عبدالستار دی کل خانی دے ختم تے بہ کے سارے عاشق پہ پڑھ دیاں، اکو مان امیر کروڑا ورگا ساڈا مدنی، سب آکو ساڈا مدنی مولد۔ تو جس آقا دا صدقہ سی جی رہے ہیں کھا رہے ہیں، اس سونے کو پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سب نالوں چنگا بندہ کیڑا؟ ذرا دھیان نال پیارے بھائیو اے حدیث دے جملے دھیان نال سن، چنگا بندہ کیڑا؟ میرے آقا نے فرمایا طال عمرہ وحسن عملہ، جیدی عمر لمبی ہوئے تے نیک عمل زیادہ کرے او تواڈے چوں چنگا بندہ۔ عمر ہوئے لمبی
تے نیک عمل بھی بولو زیادہ کریں. ہن اسی جڑے بیٹھے ہیں فوتگی دا موقع ہے ذرا اپنے آپ تے غور کریے. میری 49 سال ہے, کسے دی 50 سال, کسے دی 40 سال, کسے دی 60 سال, کسے دی 55 سال. ذرا سوچو نبی پاک فرمایا ہے تواڈے چ چنگا ہوے جڑا نیک عمل پھیر کرے. اپنی زندگی دا ذرا غور کریے, محاسبہ اپنی زندگی نو ویکھیں. اپنی زندگی دا جائزہ لویے, ویکھیے کہ اسی چنگے عمل کر رہے ہیں, نیکی نال محبت ہے, اچھائی نال محبت ہے, نیک اعمال نال پیار ہے. پھر تن مبارک ہوئے, تسی مدینے والے آقا دے نزدیک چنگے ہو. پوچھا گیا یا رسول اللہ پورا شخص کون ہے, بھیڑا شخص کون ہے؟ فرمایا طال عمرہ وساء عملہ, جے دی عمر تا لمبی ہوئے پر نیکیاں کوئی نہ ہوئے, گناہ زیادہ. جے دی عمر لمبی ہوئے تے گناہ زیادہ ہوئے, او برا شخص. اسی ذرا غور کریں. میرے پیارے بھائیوں, جان والے دی موت سانو سبق دے رہی ہے, پیغام دے رہی ہے. کی پیغام دے رہی ہے؟ تو بیلی تے سب جگ بیلی, تو بیلی تے سب جگ بیلی, تے ان بیلی بخشا سنجی پئی حویلی. سجنا باجی سجنا باجی محمد بخشا اج سنجی پئی حویلی. باغ بہارا تے گل سارا بن یاراں کس کاری, یار ملنے دکھ جان ہزارا, میں شکر کراں لکھواں. میرے پیارے بھائیوں, زندگی چنگی ہوتی ہے جے جڑا عمر وچ نیکیاں زیادہ کرے. ایک ایک نیکی دی قبر وچ لوڑ پاؤنی ہے, قیامت والے دن ایک ایک نیکی دی لوڑ پاؤنی ہے. اوتھے اماں بھی نیکی نہیں دینی, ابے بھی نیکی نہیں دینی, بہن تے بھائی بھی نیکی نہیں دینی, پتر بھی چھوڑ جانا ہے. اوتھے نیکیاں دی لوڑ پاؤنی ہے. میرے سونے نبی, لجپال نبی, محبوب خدا, محتاب خدا, مختار ارم, قندیل حرم, ذل خدا, ماہ لقا, جان حیا, کملی والے محبوب نے فرمایا تواڈے چوں اچھا وہی ہے جو دی عمر لمبی ہوے تے نیکیاں زیادہ. اج ویلا یہ زندگی ایک باری ملی ہے, دوبارہ ملی. بولو میرا جملہ بڑے دھیان نال پڑھے لکھے لوگ بیٹھے ہو, میرے سارے بھائی بزرگ بیٹھے ہو, قابل احترام بیٹھے ہو, میرا جملہ پکا لو. زندگی ورگی قیمتی نعمت کوئی نہیں. زندگی ورگی قیمتی نعمت بولو. گڈی کسے کو چنگی ہے, خدا نہ خواستہ اللہ نہ کرے چوری ہو جائے, اللہ نہ کرے توبہ ایکسیڈنٹ ہو جائے, او دے نال دا ماڈل لب سی کہ خدا نہ خواستہ چنگی مجھ چوری ہو جائے, او دے نال دی مجھ انہیں پیسے دی انہیں دودھ دین والی سلاب آ جاندہ ہے. اے دریا دے قریب علاقے میں مکان گر جاندن, سال بعد مکان ہر شے بازار وچوں مل جاندی ہے. زندگی دوبارہ نہیں, زندگی دوبارہ. لیکن جڑی قیمتی زندگی ہے تے جویں اسی نو ضائع پہ کر دے او بھی تو اس نالوں قیمتی شے بھی کوئی نہیں, لیکن ضائع انج پہ کرتے ہیں کہ کبھی سوچے.
اللہ اکبر. اپنی زندگی نو قیمتی بناؤ. میرا سیدنا امام زین العابدین میرے مولا حسین دا پتر کربلا وچ بیمار کربلا واقعہ کربلا تو بعد جڑی آپ دی زندگی ہے بڑے لکھے لوگوں 34 سال میرے امام زین العابدین نے واقعہ کربلا تو بعد گزارے. 34 سال 61 ہجری وچ واقعہ کربلا ہویا. 94 ہجری وچ آپ دا وصال ہویا. 94 ہجری وچ وصال با کمال ہویا. حضرت امام زین العابدین دا تے غم کے دے ویکھے اپنے ابو دا سر نیزے تے چڑھے ہویا ویکھے. ذرا غور. اپنی پھپھو سیدہ زینب نو قید وچ ویکھی. اپنی نکی جی بہن سیدہ سکینہ نو قید وچ ویکھی. ایڈے دکھ چلن لیکن پھر میرے ول توجہ. ہر بھائی ہر بزرگ میرے ول توجہ رکھے. ایڈے غماں تو بعد زندگی دی کیویں قدر کرتے نے. ایک دن تے ایک رات وچ میرا امام زین العابدین 1000 رکعت نماز نفل پڑھا. کتنیاں؟ 1000 رکعت نماز بولو نفل پڑھتے ہیں. یہ سانو دسیا جا رہا ہے زندگی بڑی قیمتی شے. انہوں ضائع نہیں کرنا, انہوں قیمتی بناونا ہے. تے اس قیمتی کس طرح بننا ہے؟ حضور دی غلامی نال قیمتی بننا ہے. حضور دے پیار نال قیمتی بننا ہے. میرے دوستو امام زین العابدین دی عبادت کا حال سنیا جے. ذرا اگے چلو. حضور غوث پاک پیران پیر شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی توجہ محبوب سبحانی شیخ عبدالقادر جیلانی پیران دا پیر روشن ضمیر شہنشاہ بغداد. آپ دی عبادت تکی عالم ہے کہ 40 سال تک عشاء دے وضو فجر دی نماز توجہ ہے. کنے سال عشاء دے بولو 40 سال اور 15 سال عشاء دے وقت کھڑے ہوندے تے صبح تک پورا قرآن حضور شیخ عبدالقادر جیلانی پڑھتے. ایک ہی یہ سانو دسیا جا رہا ہے کہ زندگی قیمتی ہے. انہوں ضائع بولو انہوں ضائع نہیں کرنا. میرے دوستوں نے ایک عمل کرنے میں الحمدللہ میرے بھائیو جیڑا جان والا ہے جدے ختم وچ حاضر ہے نا عبد الستار. اے عبد الستار تے او ستار او کیے ستار. تے ستار دا معنی ہے ایباں تے پردے پان والا. تے اے ستار دا بندہ ہے. انہوں نے کوشش کی تھی کہ اپنی عقبہ سوارن دی لوگ اپنے بچیاں نو کالجاں وچ یونیورسٹیاں وچ اعلی جگہ تے داخل کران دے. لیکن اس عبد الستار نے اپنے 2 بچیاں نو قرآن دا حافظ بنایا. حالانکہ اج ساڈے ماحول وچ نا مدرس سے جڑا بچہ داخل ہوئے ذرا ساڈے ماحول میں جڑا آج کل ماحول بن گئے حقیر جانے تو کسے کالج داخل کرا میں انگلش میڈیا میں داخل کرا میں ایک ہی کر چھڑی درس. لیکن اوے دا پیا زندگی تے تھوڑی ہے. میرے بچے قرآن دے حافظ بن جاسن قاری بن جاسن. تے پھر دوستو یہ حافظ بنن پتر تے سنو پھر حافظ قرآن دے ماں پیو دی شان کیے. حافظ قرآن دے ماں پیو دی عظمت کیے. دھیان نال جوانو بزرگوں سنے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے قاری پلک شیر صاحب دنیا دا طریقہ ہے میں بولتا پیا اپنی مرضی نال تسی بول دیو اپنی مرضی نال. آپ سعید صاحب بول دین اپنی مرضی نال تسی بول دیو اپنی مرضی نال. پر جدوں بطول دا بابا بول دے اپنی مرضی نال نہیں بولتا خدا دی مرضی نال. نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری. میرے جملے تے غور
کرو میرا نبی اپنی مرضی نال بولدا سارے پیار نہ بولو اپنی مرضی نال نہیں بولدا کہ دی مرضی نال بولدا اللہ دی مرضی نال اور آقا دی شان وچ تاجدار گولڑا پیر سید مہر علی شاہ رحمت اللہ علیہ آپ نے فرمایا او تے روتی بے نہ کوئی تولے او تے روتی بے نہ کوئی تولے کیڑا او دی ریس کرے جتے منہ وچ رم تو حضرات توجہ میں جڑی گل کر رہا سا میرے آقا نے حافظ قرآن دے ماں پیو دی کی شان بیان حافظ رضوان تے حافظ عرفان اے دو میں بیٹیاں نو قرآن دا حافظ بنایا تے قرآن دے بچیاں نے پڑھیا او دے والدین دی کی شان ذرا دھیان نہ سن جے کسے دا پتر انجینئر بن گیا نا تے اے ڈگری دنیا تک کی ہے جرنل کرنل بن گیا اے ڈگری دنیا تک ہے اور کوئی بہت بڑا رتبہ ایم بی بی ایس ڈاکٹر بن گیا اور کوئی رتبہ پا لیا یہ ساری ڈگریاں دنیا وچ ہیں انہاں ڈگریاں دا قبر تے حشر وچ کوئی فائدہ نہیں ہونا لیکن جس نے اپنے پتر کو قرآن دا حافظ بنایا اے ڈگری قیامت والے دن کم ہونی ہے میرے نبی فرمایا من قرأ القرآن جس نے قرآن پڑھیا وعمل بما فیہ او دیتے عمل کیتا البس والداہ تاجا میرے رسول فرمایا قیامت والے دن حافظ قرآن دے ماں پیو نو تاج مل سکے اے رسول اللہ دی زبان سے نکلے ہو لفظ میں ذرا اچھی آکو سبحان اللہ تو انہوں برکت دے میں تو اڈی توجہ تے خوش ہاں ذرا غور کرو میرے نبی پر میں البسا والداہ تاجا حافظ قرآن دے ماں پیو نو قیامت والے دن تاج مل سکے تاج ذرا غور نہ سو کیوں جاتا آج اسی میرے آقا فرمایا دوؤہو احسن من دوء الشمس اس تاج کی چمک سورج کی چمک نہ ہوا سورج کی چمک اتنی نہ اسی کتنی اس تاج کی چمک اسی فرشتے پچھل مولائے کوڑے ولی پچھل مولائے کوڑے نبی پچھل مولائے کوڑے جدے سرتے ایڈا سونا تاج ہے قدرت فرماسی اے او خوش نصیب بندہ ہے جائے دنیا وچ اپنے پتر نو قرآن دا حافظ مقام غور اے شان اے تا ہے ماں پیو دی شان تے جڑا حافظ با عمل ہے او دی کی شان ہونی ہے حکم ہونا ہے قرآن پڑھتا جا تے جنت دیا پوڑیاں چڑھتا سارے نبی پاک کے فرمان حضرات گرامی جنہ میں بھائی فلک شیر صاحب نے ٹائم دسیا میں دی پابندی کراں گا سنو ایک بہت بڑے بزرگ ہیں امام یافعی رحمت اللہ علیہ کی نام ہے امام یافعی بہت بڑے بزرگ ہیں فرماندر میں قبرستان گیا تے اپنے دل دی نظر نال ویکھیا کہ قبرستان دے مردے نکل کے کوئی شاہ تلاش کر دے تے ایک بابے نو میں ویکھیا او قبر تے بیٹھا ہے نورانی چہرہ ہے خوبصورت لباس ہے او موج نال قبر دی اوتے بیٹھے غور کر امام یافعی فرماندے نے میں پوچھیا بابا جی اے دوسرے بندے قبراں وچوں نکل کے کی لبدے پین تے تسی انہاں دے نال شامل نہیں ہوئے غور کرنا میرے پیارے بھائیو بابا جی نے کیا لوگ پچھو ثواب پہنچاندے کوئی فاتحہ پڑھ کے کوئی سورۃ یاسین پڑھ کے کوئی سورۃ ملک پڑھ جدوں بھی کسے فوت کی تے آؤ نا کوشش کریا کرو زیادہ تو زیادہ پڑھ کے بخش میرا معمول ہے میں الحمدللہ جیڑی جگہ تے بھی جامع میں ایک مرتبہ سورۃ یاسین پڑھ کے بخش دے میں تے حافظ 4-5 منٹ لگ دیں لیکن چلو تسی سورۃ یاسین کل شریف 12 واری پڑھ
درود شریف پڑھ لو جتنا ہو سکے پڑھ کے بخشیا کرو آن دا تائیں فائدہ انہاں دا مقصد ہی ہے انہاں محفلاں دا مقصد ہے زیادہ تو زیادہ مرن والے نو پڑھ کے تو امام یابی فرماندے او بابے مینوں کی آ کے جڑے پچھو ثواب پہنچاندے نا او اے اپنا اپنا ثواب پہ لیندے تو امام یابی فرماندے میں پوچھا بابا جی تسی نہیں نال گئے انہاں کہ یابی مینوں لوڑ نہیں میرا پتر قرآن دا حافظ ہے مینوں تھوڑے تھوڑے ثواب دی نہیں لوڑ میرا پتر قرآن دا حافظ تے قاری ہے تے اگلی گل بڑی کمال والی ہے پتر بھی اتنا لائق ہے کہ او صبح ویلے اپنی دکان کھول دے تے صبح تو لگ کے شام تک پورا قرآن پڑھتا صبح تو لے کے شام تک پورا دکان تے بہ کے قرآن پڑھ چھڑتا ہے راتی دکان بند کرتا ہے تے او ثواب مینوں بخش چھڑتا ہے مینوں پرچون دے حساب نال ثواب دی لوڑ نہیں مینوں تھوک دے حساب نال ثواب اللہ مینوں تھوڑے بہتے ثواب دی نہیں لوڑ میں روزانہ الحمدللہ کے والناس تک پورا قرآن دا ثواب اور حضرات اے قرآن دا پھر او عظمت والی شے کسے عاشقہ کہ اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ تے رب دارا دکھا عمل کماوے او سچا جنتی جاوے جیڑا قرآن نہ جاری لیندہ ہے پھر قرآن اور تنہا چھڑتا قرآن اور دی مدد کرتا ہے پر قرآن نہ محبت کریے سریے پھر کی ہویا امام یابی نے اس بابے کو پوچھا تیرا پتر کیڑی شادی دکان ہو سکیا بسرا دے فلانے چوک وچ او دی مٹھائی آئی وہ کہندے میرے دل وچ اشتیاق پیدا ہویا کہ کیڈا نیک پتر ہے ابے دا کیڈا فرما بردار پتر ہے اپنے والد دا روزانہ پورا قرآن پڑھ کے بخشتا ہے آدن صبح ہوئی تے میں بسرا دے چوک وچ گیا تے اوہی جوان اپنی دکان تے بیٹھ کے قرآن دی تلاوت کر امام یابی فرماندے میں کھڑا ہو گیا سندا رہیا قرآن مینوں پتہ لگ گیا کہ بچہ تے ہوئی ہے جوان تے ہوئی ہے میں پوچھیا پتر انہاں کیا بابا جی کوئی سودا لینا ہی نہیں میں کہ پتر سودا نہیں لینا بابا جی پر کیویں آئے ہو کہ پتر دس تیرا ابا زندہ ہے تیرا ابا زندہ ہے ہن لے پتر باپ دا اکھاں وچ موٹے موٹے آنسو آ گئے رون لگ پیا کہنے لگا ابا جی تے فوت ہو گئے نے ابے دا بھی سال ہو گئے میاں صاحب نے ایتھے بڑی درد والی گل کیتی ہے آپ فرماندے باپ مرے سر ننگا ہو باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرے کن خالی ماما باجی محمد بخشا کون کرے رکھوالی ویر ویرادا درد بنڈیں دے تے ویر ویرادیاں باپ سرا دے تاج محمد ماما ٹھنڈیاں ابے دی گل سن میرے دوستو جدوں باپ دا ذکر آیا جوان رو پی ہے بابا جی نے پکڑ کے سینے لایا او دے اتری صاحب کیتے نہیں کیونکہ میرے رسول نے فرمایا یتیمان پیار کیتا کرو یتیمہ دے سر سے دستے شفقت رکھیا کرو یتیمان محبت کیتی کرو میرے رسول نے فرمایا او لوگوں اگر تھوڑا بچہ کھیل رہی ہے نال کوئی یتیم کھڑا ہے یتیم
یتیم دے سامنے اپنے بچے نو چومنا نہیں، یتیم دے سامنے اپنے بچے نال پیار نہیں کرنا، یتیم دے سامنے اپنے بچے نال محبت نہیں کرنی۔ ہو سکتا ہے اس بچے دے دل وچ خیال آوے کاش میرا بھی ابو ہوندا، میرے نال بھی ناز، میرے بھی ناز اٹھائیدا، مینوں بھی لاڈ کریندا۔ لوگوں مدینہ پاک دا شہر ہے، میرے نبی عید پڑھن واسطے عید گاہ جاندے پہلے رستے وچ میرے نبی دیکھی ایک نکا جہا بچہ ہے، کپڑے میلے نے، چہرے تے گرد و غبار ہے، مدینے دے چوک وچ بچہ کھڑو کے رو رہی ہے۔ میرے نبی فرمایا او بچیا اج عید دا دن ہے، اج تے خوشیاں دا دن ہے، اج تو کیوں روندا پیا؟ عاشقو توجہ نال سننا، یتیم رو کے کہندے کملی والیا عید آئی ہے پر اج میرا ابا کوئی نہیں، میری اماں کوئی نہیں، آقا امی بھی کوئی نہیں، چہرہ دھون والی ابا بھی کوئی نہیں، میری انگلی پکڑ کے عیدگاہ وچ لے جان والا۔ حضور میں یتیم کے لاوارثاں، کملی والیا ابو بہت ہو گیا، امی بہت ہو گئی ہے۔ میرے نبی فرمایا نہ رو جدا کوئی نہیں ہوتا میں لوگو اس نبی نال یاری لا، اس نبی نال محبت کرو، اس نبی نال عشق کرو۔ جتے ساریاں چھڑ جاؤنا نا حضور کم ہونا، جتے ساریاں چھڑ جاؤنا حضور کم ہونا ہے۔ قیامت والے دن اماں چھوڑ جانا، ابے چھوڑ جانا۔ عاشق کہندہ جیڑے کہندے سی مران گے نال تیرے، اج اونا بھی بازیاں چمن بچھی وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے، محمد بوٹیا جھوٹائی جگی سارا، کملی والے دیاں سچیاں یاریاں، سارے ایک بار یکو کملی والے دیاں سچیاں، کوئی بھی چپ نہ رہے مل کے آکھو کملی والے دیاں سچیاں۔ قیامت دے دن عیسیٰ نبی اللہ دا نبی شان بات انہاں کہنا مولا میں اپنی اماں مریم دی بھی سفارش نہیں کرتا، مینوں قیامت دی گرمی میں چکٹ، میں اپنی ماں دی بھی سفارش نہیں کرتا۔ عیسیٰ نبی پر میرا نبی میرا نبی اکسی یا اللہ نیک سارے تیرے تے گناہگار سارے میرے، میں بھی انہاں نو چھڑ دے ماں تے غریب کیڑے کو بیٹے کو۔ تو اس وقت حضرات گرامی بات مکان لگنا ختم شریف دا سامان لین جاندے پہن او دے انہوں تک میری گفتگو جاری رہے گی۔ توجہ فرماؤ، میرے آقا کریم علیہ السلام نے اس بچے نو فرمایا نہ رو جدا کوئی نہیں ہوتا، اچھی بولو جدا کوئی نہیں ہوتا۔ میں ایک دن پیر سیال لجپال دے چھوٹے بھائی خواجہ فخر الدین صاحب دی موجودگی وچ تقریر پہ کرا، تو پیر صاحب رو کے فرمان لگے اگلی تقریر چھڑ بس اے یکی رکھ جدا کوئی نہیں میرے نبی فرمائے او دا میں، جدا کوئی نہیں ہوتا، ذرا گج کے بات جدا کوئی نہیں ہوتا۔ حضور نال محبت کرو، حضور نال یاری لاؤ، باقی یاریاں خواریاں دے مدینے والے دی یاری وچ دوہاں جہانہ دی کامیابی تے اس سے مدینے والے دی غلامی وچ دو جہاں دی کامیابی تے اس سے۔ تو گل عرض کر میرے نبی نے اس بچے نو فرمایا نہ رو، میرے نبی پکڑیا اپنے گھر لے کے آئے، عید دی نماز پڑھن جانا، فرمایا عید لیٹ ہوندی ہے تے ہو جائے، یتیم روندا تے مصطفیٰ نہیں نہ یتیم روندا نہیں بیٹھ سکتا۔ حضور گھر آئے فرمایا عائشہ جی آقا، فرمایا انہوں غسل دے، اے دے سر تے کنگھی کر، روٹی اپنے ہاتھ نال کھوا جویں بچیاں نال ماما پیار کر، تے اپنی بیٹی دے گھر حضور کہے فرمایا فاطمہ جی بابا جی میرے پیارے ابو جان، فرمایا زارا جڑے حسن حسین واسطے نمے کپڑے تیار کیتے نا میرے حسین نو پرانا پوا دے، یتیم روندا میں نہیں بیٹھ سکا، یتیم نو نواں توجہ ہے میرے کیڑی ماں ہے اتنے بڑے عظیم اجتماع وچ بیٹھن والو جڑی ماں
عید والے دن اپنے پتر نو پرانا چ پواوے تے کسے یتیم نو نما پواوے، کوئی ماں نہیں، پر اے رسول دی بیٹی تے حسنین دی ماں ہے، فرمایا حسین دی کہہ رہے آج بھی اس قربانی دینی ہے، آج جوڑا دے سی کل کربلا وچ جوڑی دے سی، اے تا حسین ہے، اس تنانے دی امت واسطے قربانی دینی ہے، حسین نو پرانا پوا چھڈیا یتیم نو نما۔ اللہ توڑا بھلا کرے، پھر کی ہویا کپڑے بھی مل گئے، بچے نو روٹی بھی مل گئی، ماں دا پیار بھی، تے میرے نبی فرماؤں خوش ہیں سونیا پچھلے سال نہ اپنے ابے دے موٹیاں تے چڑھ کے عید پڑھن گیا میں نو او وقت یاد آ رہی ہے، فرمایا نہ رو میں جو موجود ہوں، آج حسن حسین پیدل جا سن گئے، نبوت دے کندیاں تے مدینے دا یتیم نبوت دے کندیاں تے مدینے دا لوگوں اپنے ماحول معاشرے وچ دیکھیا کرو، کوئی دکھی کوئی یتیم ہے پڑھنا چاہتا ہے او دے کول ہمت نہیں جی ہوڑی جی اس بچے نو آکھو پتر تو پڑھ تیرا خرچہ میرے ذمہ ہے جنو اللہ دیتا ہے، پھر ویکھنا برکت کی نہیں۔ میرے پاک نبی نے فرمایا مینوں اللہ دی قسم جڑا اللہ دے راہ وچ خرچ کرتا ہے او دے رزق وچ کبھی بھی کمی کوئی سخی بھی کھاؤ جڑا بھکھا ہو۔ اس واسطے اپنے ماحول وچ بیوہ یتیم غریب دکھی مریض انہاں تے نظر رکھی کرو، اللہ دی مخلوق تے رحم کرو گے عرش والا تواڈے تے رحم کرے گا۔ حضرات ختم دا سامان لین گئے، بس میری گفتگو مکن لگی ہے۔ بابا جی امام یافی نے اس جوان نو پوچھے جا دے نا کہ ابا تیرا زندہ ہے؟ جی میرا ابا تے فوت ہو۔ فرمایا پھر تیرا کی معمول ہے؟ کہ میرے ابا جی نے میں نو قرآن پڑھایا، مدرس سے داخل کرا کے نا قرآن پڑھایا، ہون میں دکان تے بہ کے صبح تو لگ کے شام تک پورا قرآن پڑھ کے اپنے ابے دے روح نو بخشنا، انہاں پکڑ کے سینے لا کے فرمایا مبارک ہو راتی تیرا ابا مینوں ملے ہے، تیرا پڑھے ہویا قرآن پہنچدا تیرا پڑھے ہویا قرآن پہنچدا پیا۔ میں نہیں آتا اپنے بچیاں نو دنیاوی تعلیم نہ دیو، دیو ضروری ہے، لیکن او دے نال نال اپنے بچیاں نو دینی تعلیم دیو۔ اگر اسی سارے اپنے بچیاں نو دنیاوی تعلیم تے لا دیتا تے ساڈیاں نسلاں نو دین کون سمجھے؟ ساڈیاں نسلاں نو کون دین سمجھے؟ اگر اللہ نے 4 پتر دیتے تے ایک تا نبی دے دین واسطے لا رب جو دیتے وہ بھی تہن بچارے جنہاں کول ہے ہی کوئی، توانو رب دیتے ایک بچہ کم از کم دین تے لاؤ تاکہ تواڈیاں نسلاں نو ساڈیاں آن والیاں نسلاں نو کوئی دین دسن والا بولو ہووے۔ اس پاسے توجہ کرو، خود قرآن پاک دی کثرت دے نال تلاوت کرو۔ اپنے گھر وچ میں اکثر آدا ہوں، اپنے گھر وچ نا بچیاں نو بٹھا کے بیٹی نو آکھے بیٹی آنا سورت واقعہ پڑھ، پتر نو آکھے پتر اتبا میں نا سورت یاسین سنا۔ کدی کدی اپنے گھر وچ گٹکاں رکھ کے دریاں بچھا کے گھر وچ درود شریف دی محفل کی، درود پاک دی محفل۔ فیصل آباد کے بزرگوں نے مولانا امین صاحب رحمت اللہ علیہ انہوں نے کتاب لکھی آب کوثر، او دے وچ انہوں نے لکھے ہے کہ جس گھر درود شریف پڑھیا جا رہے ہوئے جے اس گھر وچ کوئی مصیبت آمن لگے کوئی پریشانی آمن لگے تے فرشتہ آتا ہے تے تیرا داخلہ بند ہے اندر تے درود پڑھیا جا رہا ہے، اندر تے درود شریف پڑھیا جا رہا ہے۔ ناراض نہ ہونا، حق دی گل ہے، ہوندے بھی نہیں تسی گھر وچ بیٹھ کے ٹی وی تے سارے کٹھے بیٹھ کے ویکھنے، کدی گھر وچ بیٹھ کے درود شریف بھی پڑھیا قرآن پاک بھی پڑھیا گیا۔ اپنے بچیاں نو نیکی دی تلقین کرتے ہوئے عبد الستار اللہ تعالیٰ دے درجے بلند کرے، او دی قبر نو روشن فرمائے، انہیں اپنے بچیاں نو دین تے لائے، اللہ انہاں بچیاں نو با عمل بنائے۔ انشاءاللہ جدوں بھی یہ قرآن پڑھسن انہاں دے والد دے قبر تے رحمتہ چھم چھم کر کے میرا ایک عزیز ایک قریبی رشتہ دار ہے کاری، او دی والدہ فوت ہوئی بعد جو دی ماسی فوت ہوئی،
تے او ماسی اونوں قاری نوں تے ماں ملی دوویں جاندیاں پئیاں تے او دوسری ماسی دا پتر حافظ کوئی نہ او حافظ دی ماں ول اشارہ کر کے آدھی اے دے نال میں کیویں لڑ سکنی ہاں اے تاں میتھوں اگا ہی ہے کیونکہ اے دا پتر رات دن قرآن پڑھدا تو اس واسطے میرے بھائیوں میری گزارش ہے کہ قرآن دے نال اپنا تعلق جوڑو آپ بھی پڑھو بچیاں نوں بھی پڑھاؤ گھر وچ نماز دا اہتمام ضرور کرو درود پاک پڑھو موت تو پہلے موت دی تیاری کر لئیے پتہ نہیں کیڑے ویلے سا نکل جاؤنا ہے اے دل وچ کی خواہشان عبدستار دے کی آرزوان پتر وڈے پہ ہوندے نے انہاں دی خوشیاں کرنی لیکن ابھی جامع عمر بھرا نہ تھا کف دست ساکی چھلک پڑا رہی دل کی دل میں ہی حسرتیں آمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین یا ربنا یا کریم اے مالک و مولا جو کلام پاک پڑھی اس ثواب جتنی کلام پاک میرے ملک کی تگی اس ثواب جو کچھ پکایا گیا اس ثواب اے اللہ تیری عظیم بارگاہ مقدس کے اندر پیش کرنے قبول فرما تیرے محبوب اپنی آقا و مولا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس کے اندر پیش کرنے یا اللہ قبول فرما یا اللہ عز و جل نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیل دنال تمام انبیاء کرام حضور علیہ السلام دے والدین کریمین حضور دی اہل بیت پاک خلفاء راشدین صحابہ کرام صحابیات تمام اولیاء کرام اور بالخصوص اس جملہ کلام و جملہ اہتمام دا ثواب سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ دنال مرحوم عبدستار صاحب دنوں پیش کرنے یا اللہ قبول فرما اے اللہ اس کلام پاک دی برکت دینا عبدستار میں جوار رحمت جگہ یا اللہ کریم قرآن تیرا او کلام ہے جدا واسطہ تو کدی بھی رد نہیں کیتا یا اللہ اس قرآن دی تلاوت کا صدقہ مرحوم دی قبر تے اپنی رحمت عادت رسول فرما اس دی قبر نو حد نظر تے کشادہ فرما جنت دے باغاں میں ایک باب بنا حاضرین مجلس جو جنہ دے والدین رہنا بھائی میرے آقا علیہ السلام دی امت دے جتنے بھی لوگ فوت ہو گئے سب سے بہت پیش کرنا قبول یا اللہ کریم حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ حضور دی پوری امت دی حالت رہتا وصلی اللہ تعالی علی خیر خلقی سیدنا مولانا محمد دعا خیر اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر سب سے بلا سب سے خیر یا اللہ مرحوم دے لواحقین صبر جمیل عطا فرما اور ایک پگڑی بننی جانی یا اللہ اس پگڑی دی ساڈے عزیز نو لاج رکھنے دی توفیق عطا فرما والد دا صحیح جانشین بنا بڑیاں دا ادب چھوٹیاں دا شفقت برادری وچ اتفاق نصیب فرما اے اللہ حضور کریم علیہ السلام دا صدقہ سانو سب نو اپنے والدین نے صدقہ جاریہ کر اور ساڈیاں اولاداں نو ساڈے واسطے صدقہ جاریہ کر لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ بالمرتضی وابناہما بالفاطمہ وصلی اللہ تعالی علی خیر خلقی سیدنا محمد